وڈے وڈے عہدیاں تے لوایا ہے او اپنی طاقت دے نشے دے اندر دولت دی مستی دے اندر اے جدوں گناہ کر دینے میری قبر بن لگ پیندی ہے او میرا پتر عبد المنان وزیر آبادی اے جنوں میں بیکار مال سمجھ کے مدرسے چ پایا سی اے قرآن پڑھ دیں تے میری قبر ٹھنڈی ہو جاندی ہے۔ اب میں خطاب کے لیے دعوت دوں گا ہمارے علاقہ خاص کی عظیم شخصیت، فاضل نوجوان، واضح شری زبان جناب حضرت مولانا محمد عمران شریف الہ آبادی بن مولانا محمد شریف الہ آبادی رحمۃ اللہ علیہ، ان سے گزارش ہے کہ وہ مائک پہ تشریف لاتے ہیں اور آپ سے محو گفتگو ہوتے ہیں۔ جناب مولانا محمد عمران شریف صاحب۔ الحمدللہ وسلام علی عبادہ الذین اصطفیٰ، اللہم صلی علی محمد وعلی کما تحب وترضى رب اشرح لي صدري ويسر لي امري رب اشرح لي صدري ويسر لي امری وحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب زدنی علما رب زدنی علما اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم ایاما معدودات ایاما معدودات اے دن گنتی دینے دن گنتے جاؤ گے دن مکدے جان گے او لگا جاندائے رب داب پرونا جی اس قسمت نل پھر آنا جی او کی زندگیاں انسان دیاں واورون کا ماہ رمضان دیاں اس اللہ دے مہمان دیاں ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے بعض بالکل سادہ کر دو بالکل سادہ آئی کوشی کو سب ختم بالکل سادہ اللہ رب رحمان واسطے بے شمار انگنت درود و سلام سید الاولین والآخرین امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تیب دوستو بزرگوں اللہ تعالیٰ دا بے حد شکر ہے جس مالک نے اس گاہ گزرے دور دے اندر
سانو اپنے گھر وچ آنے دی توفیق عطا فرمائی ہے۔ اللہ مالک اگے دعا ہے، اللہ اے تیرے گھر چ آنا، قرآن سننا سنانا اللہ اپنی بارگاہ چ قبول فرما لا۔ اور مولا کریم آج جتنے بھی آئے نے اللہ میرے سمیت سبنا دی نجات دا ذریعہ بنا دے۔ انشاءاللہ اللہ قبول فرمائے گا۔ انشاءاللہ ہمیشہ تو بات چلی آ رہی ہے کہ اپنے گھر کوئی انہوں ہی ساتھ ہے جن دے نال کسے نوں پیار ہوئے، تے کدی کسے دشمن نو اپنے گھر نہیں سدیا۔ اس بات تو معلوم ہو رہے اے جو تسی آئے ہو اے توانو اللہ نے سدیا تے آئے جے، جڑے نہیں آئے یا کدی بھی نہیں آؤں دے او اے نہ سمجھن کہ ساڑھی کوئی بہادری ہے، کوئی دلیری ہے، بلکہ سمجھنے کہ جندہ کارے کر والے نے نہیں آن دیتا۔ اللہ کے دعا ہے مولا کریم سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے۔ بھائیو ماہ رمضان بڑی تیزی دے نال بڑی جلدی دے نال اپنی رحمتاں برکتاں مغفرتاں اے سمیٹدا ہویا ساڈے کول الوداع ہو رہے ہیں۔ رمضان دے آخری دن نے آج 27 گزر گئے نے، باقی 2 یا 3 رہ گئے نے۔ اللہ کے دعا ہے اللہ اینا روزیاں جو بھی اسی نیک اعمال کیتے نے سونے ربا اینا نو رنگ لا دے، اپنی بارگاہ چ قبول و منظور فرما۔ کئی ایسے نے خوش قسمت جنہ دی قسمت دے کیا کہنے، جنہ نے اس ماہ رمضان دے اندر اللہ نو منا لے۔ کئی ایسے نے خوش بخت جنہ دے گناہ اللہ نے اس ماہ رمضان دے اندر مٹا دیتے نے۔ کئی ایسے اچھیاں شانہ والے نے جنہ نو اللہ پاک نے اپنی محبت بری نظر نل ویکھ کے اللہ نے جنت دے بلند درجیاں دے ٹکٹ جیباں چ پا دیتے۔ دعا کرو اللہ سانو بھی ہونا چ شامل فرما لے۔ دن گزرتے جا رہے نے۔ آج میرے برادر مولانا عمر فاروق صاحب اللہ اینا دیس مرکز اقصانو قیامت تک آباد فرمائے۔ مولا کریم حاسدین دیاں حسد بریاں نظرہ کولو محفوظ فرمائے۔ اللہ دن دگنی رات چگنی ترقی عطا فرمائے۔ اونا دے برخوردار نے اے قرآن کریم مکمل سنایا، اے مبارک بات دے مستحق نے۔ دعا کرو اللہ اس بچے نو دین دا بہترین دائی بنا دے۔ اللہ اے سعادت دی بات ہے نا۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماتے نے من قرأ القرآن وعمل بما فیہ البس والداہ تاجا یوم القیامت۔ جڑے بندے اپنے بچیاں نو قرآن دی تعلیم دیندے نے، ارنا دی اولاد یہ قرآن یاد کر لیندی ہے۔ جڑا قرآن یاد کر لیندا ہے، قرآن یاد کرن تو بعد اندے تے عمل کرتا ہے، اندے مطابق اپنی زندگی بنا لیندا ہے، قرآن دے آنکھیں لگ جاندا ہے۔ اللہ پاک فرماندے نے البس والداہ تاجا یوم القیامت۔ قیامت دا دن ہوئے گا اے حافظ قرآن دے امی تے ابو نو سدیا جائے گا، اینا دے سر دے ہوتے
ایسے نورانی تاج رکھ دیتے جان گے ضوہو احسن من ضوء الشمس جگان دے پیر فرمان دینے اینا تاجاں دی اینی روشنی ہوئے گی اینا دی روشنی دے سامنے اے سورج دی روشنی بھی ماند پڑ جائے گی اے ملن کے تاب جے قرآن یاد کر کے قرآن دے مطابق زندگی بنائی اے نہیں دل چ قرآن منہ چ گندی زبان اے نہیں دل چ قرآن حلال و حرام دی تمیز کوئی نہیں اے نہیں دل چ قرآن چھوٹے بڑے داب ادب کوئی نہیں اے نہیں دل چ قرآن اکھاں دے وچ حیا کوئی نہیں جڑا قرآن سکھ کے ان دے اوتے عمل کردا آمنہ دلال فرماندے نے قیامت دا دن ہوئے گا ان دے ماں باپ انج کر کے تاج پہنے ہون گے جنت دے ریشمی حلے پہنے ہون گے اے جنت نو جا رہا ہون گے لوگ ویکھ کے کہن گے یار لگدا اے کسے نبی دے امی ابو نے کوئی کہے گا نہیں کسے اے ولی دے امی ابو نے جواب ملے گا لوگوں نہیں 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 اے تے عام ایک مسلمان انہیں اپنے بچے نو قرآن پڑھایا آج قرآن دی وجہ کر کے اللہ پاک نے ان دے ماں باپ دے سر دے ہوتے اے نورانی تاج پہنا دیتا ہے اور اپنے بچیاں نو دین پڑھایا کرو قرآن پڑھایا کرو زندگی دا کوئی پتہ نہیں جی ربان دا ایام معدودات اور دن گنتی دینے اے روزے آئے نے دن گنتی دے لے کے آئے نے روزے جا رہا نے گنتی پوری کر کے جا رہا نے اے روزے 10 رہنے او ویراب جی میں روزیاں دی گنتی پوری ہو گئے اے میں تیری زندگی دی بھی گنتی پوری ہوں دی جا رہی ہے دن تیرے میرے بھی پورے ہوں دے جا رہے تے پتہ کوئی نہیں واجہ کدو واجہ نہ کیونکہ اللہ پاک فرمان دے نا وَلِكُلِّ أُمَّةٍ أَجَلٌ فَإِذَا جَاءَ أَجَلُهُمْ لَا يَسْتَأْخِرُونَ سَاعَةً وَلَا يَسْتَقْدِمُونَ ہر بندے داو اے دنیا تو جانے داو وقت مقرر کر دیتا گیا ہر بندہ اے رب کولوں ساواں دی گنتی لے کے آیا اے سا پورے ہو جان گے اے تھو جانا پائے گا بابا جی فرمان دینے او نہیں موت کسے نو چھوڑ دیجے چن چن کے کلیاں توڑ دیجے مکھ پیاریاں والوں چموڑ دیجے پڑھو لا الہ الا اللہ او ایتھو کلے ہوگا جوڑے نے کئیاں ہتھی پتر ٹورے نے اور میریاں نظرہ نے اے بھی ویکھیا اے جوان پتر دی میت نو بڑھا باپ کندہ دے رہا ہے میریاں نظرہ نے اے بھی ویکھیا جوان باپ نکے جا بچے دی میت چوکے قبرستان نو جا رہا ہے اللہ کو اکبر اللہ وہ ایتھو کلے ہوگا جوڑے نے کئیاں ہتھی پتر ٹورے نے وہ مکھ پیاریاں بلوں چموڑے نے پڑھو لا الہ الا اللہ او سونیا ایتھو جانا ہی جانا نہ گریا ہے نہ کسے نے رہنا اے ویندہ نہیں ہوں پچھلے سال ایس مرکز دے اندر کئیاں نے تراویاں پڑھیاں نے اے نمازاں پڑھیاں نے اے تھے بے کے قرآن پڑھے قرآن سنے جمعہ درس سنے نے اللہ کو اکبر اللہ آج نظرہ
پھیریے او مکھڑے نظر کوئی نہیں آندے آج تلاش کریے او چہرے نظر کوئی نہیں آندے کیے زندگی پوری ہوگی ہے گنتی پوری ہوگی ہے اے جا کے مٹی دے باسی بن چکے نے جنگلہ دے جا کے مکین بن چکے نے اے پیغام تینوں مینوں بھی آن والا ہی اس کر کے میں کیا کرنا واب او چھڑ دنیا نو بندے آپ جانا ہی تیرا کر گور ٹھکانا ہی او تینوں قبر آوازام دن دیئے 5 وقت او یاد کریں دیئے او تیری اجڑے کی جوک او تیری اجڑے کی جوک وسین دیئے اتھے بیٹھ صدا نام رنائے او چھڑ دنیا نو بندے آو جانائے تیرا کر گور ٹھکانائے اوے چھڑنے محل اوے چھڑنے محل ٹکانے نی روندے رہنا کے بال آیانے نی او سکھ دے رہنا کے ماپے نمانے نی تیرے ویرانے کر لانا آئی او چھڑ دنیا نو بندے آو جانا آئی تیرا کر گور ٹھکانا آئی او قبری ایک کلاو جائیں گا اپنے کیتے دا پھل پائیں گا کلا آیا ہے کلے ہی جانا ہی ویلے اچھی آیا تے ویلے اچھی جانا اللہ اے رمضان نو اپنی زندگی دا آخری رمضان سمجھ کے اندھی قدر کر لے آجڑے 2-3 دن رہ گئے یہ سستی ہو گئی تے ڈیگ پر اب گئے اللہ نو منا لے رب آزب میرے در سے آ جاؤ لا تقنطوا من رحمت اللہ میری رحمت تو نا امید نہ ہوئی میں تیری زندگی دے نکے وڈے کلہم ظاہری باطنی سارے گناہی معاف کر دیا منالا رب نے گڑیاں بڑیاں قیمتی ہوں ایک رات آن والی ہے جن دے بارے میرے نبی نے فرمایا سارے رمضان دے اندر جننے بندے جہنم دی جیل تو آزاد کیتے جانتے نے اس رات دے اندر اونا سارے انہوں اے زیادہ بندے اللہ پاک جہنم دی جیل تو آزاد کر دینے اے کیڑی رات ماہ رمضان دی آخری رات جڑے بندے اے پہلا توبہ کرن تو محروم ہو گانے سستی دے اندر پیرانے آدھو کو دن رہ گانے انہوں یقین دینال اے پکے یقین دینال قیمتی جان کے عبادت کرنی شروع کر دین اور رب منن تے آوے تے پل چی من جند اور اب من جند موسیٰ نبی لے کے گانم یا اللہ می نہیں پہندا بارش نہیں پہنتی اللہ پاک فرمان دینے میرے نبی موسیٰ یہ جڑے بندے لے کے آیا ہیں انہاں دے وچ ایک پاپی ایسا ہے جنہیں ہر گناہ کیتا جب تک وہ نہیں جائے گا بارش نہیں برساواں گا موسیٰ نبی جلالی طبیعت دیا اینج کر کے چبوترے تے چڑھ گئے جاندے نے بھی پاپی کیڑا ہے جنہیں ہر گناہ کیتا جن دی وجہ کر کے اے بارش بند ہو گئی ہے کیوں بھی انہوں بھی بارشاں بند ہوئیاں پیاں رہے نا لوڑے نا دعا کرو اللہ رحمت دی بارش برسا دے اللہ گرمی بڑی شدید ہوں دی جار اجے گرمی دا صحیح ویلا نہیں آیا اے گرمی شدید ہوگی دعا کرو اللہ ساڑھے تے رحم فرمائے اے کیم دینے او کیڑا پاپیے جنہیں ہر گناہ کیتا ہے اے چھوٹ جائے اللہ کو اکبر اللہ
ہن ہر بندہ ہی توبہ کرن لگ پیا رب کولوں معافیاں منگن لگ پیا جن نے گناہ کیتے سن انہیں وچے وچ رب نال کرال ملا دیتی کہندا اللہ سونیا جے اٹھ کے جانا وا مرنا وا جے نہیں جاندا تیری محلوق مر دیے اللہ پچھلے تو معاف کر دے اگے تو میری سچی توبہ اللہ کو اکبر اللہ اے تھوڑی دیر دی گل بات اپنے رب نال دلوں کی تیے اتوں نہیں ظاہری طور تے نہیں باطنی طور تے رب نال باتاں کیتیاں نے رب اسے ویلے ہی مان جانتا ہے اسمان تو بارش دا اے نزول فرما دیندا موسیٰ نبی کہندے نے یا اللہ بندہ تے اٹھیا کوئی نہیں بارش کیوں آگئے اللہ پاک فرما دے نے اے میرے نبی موسیٰ جڑا کہ میرا دشمن تھی ہون میرا بیلی بن گیا یا اللہ اپنے یار دے پھر شکلی وہا دے ملاقاتی کرا دے اللہ پاک فرمان دے نے میرے نبی موسیٰ اگے میرا دشمن تھی میں دسیا کوئی نہیں ہون او میرا یار بن گیا ہے تے یار یاران دے رات نہیں فاش کر دے میں کیویں اب دے یار نو تیرے سامنے بدنام کرا اور اب من جان دے منالا رب نو اے نہ ہوئے ادھرو رمضان گزر جائے ادھرو تو ہاتھ ملدہ ہی رہ جائے کئی بندے بڑے خوش قسمت نے جنہ اپنے اللہ نو راضی کر لے یقیناً جیباں دے وچ رب نے جنت دے ٹکٹ بھی پا دیتے نے اللہ راضی بھی ہو گیا ہے جنت دے بوئے انہاں واسطے کھول دیتے گانے کئی بدبخت ایسے نے اللہ کو اکبر اللہ جڑے اس مہینے دے اندر بھی اللہ دی رحمت تو محروم ہی رہ گانے اس مہینے دے اندر بھی گناہاں تو بعد کوئی نہیں آئے اللہ کو اکبر اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان دینے میں اقرار ستا ماں ایتھے لوکانوں روزے رکھنے بڑے اوکھے نے اے روزہ چھڑن دا کتنا بڑا جرم ہے آمنا عبدالعال فرمان دینے میں اقرار ستا ماں دو فرشتے آگا ایک نے میرنوں اے سجے پاس سے پکڑ لیا دجے نے کھبے پاسوں پکڑ لیا اے لاکے میرنوں ایک پہاڑ تے چڑھن لگ پا میں کیا میرے کو نہیں چڑھیا جاندہ انی شکت کوئی نہیں انی طاقت کوئی نہیں اے کہہ دینے تسی چڑھو اسی تواڈی مدد کر دینے آؤ آمنا دلال فرمان دینے میں پہاڑ دے اتے چڑھ گیا پہاڑ دی دوجی سائٹ تو چیہو پکار دی آواز آ رہی سی میں کی ویکھے آؤ اے بندے تے بی بی آؤ انج کر کے الٹے لٹکائے گانے اے ندیاں باچھاؤ اے فرشتے لمبے لمبے کتیریاں دینال اے چھوریاں دینال کٹ دے پانے انج کر کے موچ چھوری پالیں دینے ایچھو تک چیر کے رکھ دیں دینے ادھرو چھڑ دینے ادھر پالیں دینے اے نہ دے موہ دے وچوں کالے رنگ دا بڑا بدبودار اے خون نکل دا پیا جندیاں بدبوہاں دور دور تک پھیریاں نے میں کیا اے کون نے جنہ دیاں باچھاں چیریاں جا رہیاں نے اے کہہ دینے اے فرشتے کہہ دینے سونے نبی اے تیری امت دے او لوگ نے جڑے بغیر ادھر تو روزہ چھڑ دیں دے کئی باپی آمی روزہ چھڑی اللہ اکبر اللہ وہ یہ دیکھ مقدرہ علیہ سعادت مل دی سلف صالحین 6 مہینے دعاواں چی نگاہ دیں دے یا اللہ رمضان ساڑی قسمت کر دے جے رمضان گزر جانتا 6 مہینے دعاواں کر دے یا اللہ جڑے روزے رکھے نے قبول فرما لے تے میرے نبی نے فرمایا من سام رمضان ایمان واحتسابا غفر لہو ما تقدم من ذنبہ جڑا بندہ اے ماہ رمضان دے روزے ایمان دی حالت دے اندر ایمان کیے اللہ تے ایمان لیا کہ اللہ ایک کے اللہ قادر تے قدیر اللہ دی ذات دے اندر بھی کوئی شریک نہیں صفات دے اندر بھی کوئی شریک نہیں عبادت
عبادات دے اندر بھی کوئی شریک نہیں رب تے ایمان لے آندا اے اللہ دے نبیاں تے ایمان لے آندا ہے محمد کریم محمد بن عبداللہ محمد بن آمنہ اے اللہ دے آخری نبی نے خاتم النبیین نے ختم نبوت دے سالار بن کے آئے نے پہلے جننے نبی آئے نے او اللہ دے نبی آئے نے ان دے ایمان رکھدا ہے اے چار آسمانی کتاباں تورات زبور انجیل قرآن کریم ان دے ایمان رکھدا ہے فرشتیاں تے ایمان رکھدا ہے اے قیامت دے دن تے ایمان رکھدا ہے مرن تو بعد نیکیاں دی اجزا ملنی ہے گناہاں دی قیامت دے دن سزا ملنی ہے اس تو بعد تقدیر دے چنگے یا برے ہون تے ایمان رکھدا ہے اے سارا ایمان دا گلدستہ ہے اے ایمان ہو گیا وقت صحابن تے اپنے آپنو اے لالچ پالندہ ہے اے روزے جڑے نے اے قیامت دے دن سفارشی بن کے آ جان گے اے روزے جڑے نے اے نجات دا ذریعہ بن کے آ جان گے اے روزیاں دی وجہ کر کے نیکیاں بڑیاں ود جاندیاں نے اے روزیاں دی وجہ کر کے درجے بڑے مل جاندے نے اے روزیاں دی وجہ کر کے رب راضی ہو جاندہ ہے اس کر کے روزے رکھ لندہ ہے اس تو آواز آتی ہے غفر لہو ما تقدم من ذنبہ تو روزے میرے واسطے رکھ رہے ہیں جب میں تیری زندگی دے پچھلے سارے گناہ معاف کر دیتے ہیں جو بھی پیچھے گزر گیا رباں دا معاف کر دیتا تے جے کسی نو قرآن سنن دا موقع مل جائے تراویاں پڑھن دا موقع مل جائے میرے نبی نے فرمایا من قام رمضان ایمان واحتسابا ایمان دیاں شرطاں ہوئی احتساب دا معیار اور رمضان والا ہی غفر لہو ما تقدم من ذنبہ اے 30 دن دیاں اے تراویاں پڑھتا ہے او تو آواز آندھی ہے او میرے بندے حافظ قرآن ابو سفیان دا قرآن سنے ہیں جی اللہ جی سنے ہیں رب آدھا جا میں تیری زندگی دے پچھلے سارے گناہ معاف کر دیتے نے کئیاں دے کھاتے صاف ہو گئے اللہ تے کئیاں تے بوجھ بن گئے کئیاں تے قرآن تے رمضان قیامت دے دن چھڑان گئے اللہ بابا جی فرما دے نا اوہ حشر دے دن دل سخت گبراونا بینا بائی دوستانے کم نہیں آونا روزہ تے قرآن آوے جاوے جند گول دے ماہ رمضان آیا رحمتاں تھی جول دا ایک روزہ تے قرآن آکھے بندیاں قبرائینا اسی تیرے نال ہاں تو غم کھائینا مولا دے کول جا کے روزہ پہلے بول دا ماہ رمضان آیا رحمتاں تھی جول دا او اے ویکھ میرے نبی دی حدیث کی ڈی پیاری ہے جے دماغ تے دل دیاں اکھاں دے نال پڑھیں گا اے کنہ نو کھول کے اے دماغ تے دل دے کنہ دے نال سنے گا تیرے دل نو ٹھنڈ پہ جائے گی جگہ دے پیر فرمان دینے اے رمضان تے قرآن قیامت نہ دن ہوئے گا اپنے پڑھنے والے دے سفارشی بن کے آ جان گے پہلے روزہ آئے گا اے بندے دا چلان جہنم والے ہو جائے فرشتے لے کے جا رہا ہونگے اے رمضان آکے اگے کھڑا ہو جائے بڑی سوڑی عربی نوجوان دی شکل ہوئے گی انج کر کے فرشتیاں کو پھڑ کے نا ایک پاسوں رمضان پھڑے گا دوجے پاسوں قرآن پھڑے گا اے لے کے اللہ دی عدالت چلے جائیں کہیں گے اللہ پہلے روزہ کہے گا مناتو بالتام یا اللہ کھان پین تو بھی روکی رکھے آپ حلال بیوی انہیں میری خاطر چھڑی رکھیے حلال چیزاں اپنے ہوتے 14-15 گھنٹے حرام کی تی رکھیاں نے
اللہ میں اندہ سفارتی بن کے آیا وام اندے حق دے وچ اے میری سفارش قبول کر لگ اے رودے دی سفارش مننی جائے گی ادھر قرآن آ جائے گا اے کہہ گا یا اللہ اے تے بیلی میرا بھی ہے اللہ پاک فرمان گے تو کیویں ہے اے کہے گا مناتو ہوں بن نوم یا اللہ لوکی افطاری تو بعد عشاء پڑھ دیاں سو جان دیتی اے گھنٹا گھنٹا میریاں تلاوتاں سنتا سی میرے نال دل لائی رکھیا تو یا اللہ میریاں قدرہ کیتیاں تو اللہ پاک فرمان گے تو کیویں آیا کہہ گا اللہ میں اندے حق دے اندر سفارشی بن کے آیا ماں اللہ پاک فرمان گے اے قرآن جا میں تیریاں سفارشاں من لیاں نے یا مسلمان واسطے بابا جی فرمان دے نے او ویکھو نی ویکھو سیو ایک عربی جوان نیم اے ہس ہس گلاں کر دائے نال رحمان نیم نالے پہ دس دائیں اپنا پتا نشان نیم کانلا سنیو اے کڑا ماہی آو اے آکھ دا اللہ تائیں پاک رحمان جی میں چٹھی تیری میرا نام قرآن جی ہاتھ جبریل جیڑا چٹھی رسال جی طرف محمد جیڑی بیجی الہی آم چٹھی اسمانی احمد سرور نو آئی آو اللہ پاکان کے کیویں ہے ایک کہہ گا میں اج حاضر دربار ہویا ارضاں سناونو کر کے سفارش اپنے ساتھی بخشاونو جنہ بلایا خاطر میری رات نیند دی سوننو عمر تمامی میرے نال لگائی آم چٹھی اسمانی احمد سرور نو آئی آم اے ہو گیا حکم تو میری سچی کلامیں جڑے جڑے تیرے پیارے بندے تمام نے اونا دے کارن جنت عیش آرام نے ویچ بہیسنا جگام کمی نہ کائی آم چٹھی اسمانی احمد سرور نو آئی آم تے حافظ قرآن دے کیا کہنے انج کر کے قرآن اپنے یار حافظ قرآن لے کے آ جائے گا اللہ دے سامنے آ جائے گا کہے گا اللہ میرا یار انہوں ذرا عزت والا ریشمی حلہ پہنا دے اے حافظ قرآن وقار والا عزت والا لباس پہنا دیتا جائے گا اے کہے گا اللہ اے میرا یار ان دے سر تے اے نورانی تاج بھی رکھ دے اے نورانی تاج رکھ دیتا جائے گا جن دی روشنی اسمان دے سورج دے نالوں زیادہ ہوئے گی اس تو بعد اے قرآن کہے گا اللہ اے میرا یار ان دے تے راضی ہو جا اللہ حافظ قرآن تے راضی ہو جان گے تے اللہ پاک فرمان کے حافظ قرآن ادھر آنا جی جی اللہ جی کی حکم ہے اللہ پاک فرمان گے اقرا ورک ورتل کما کنتا ترتل فی الدنیا اچھے میرے سامنے اے قرآن تے سنانا اج مینوں قرآن تے سنانا اگے مرکز اقصا دے وچ سنائی اے رہن والے ارد و گرد دے لوگاں نو سنائی اپنے باپ نو سنائی اج مینوں سنا او تے حافظ قرآن اے الحمدللہ رب العالمین ایتھوں پڑھنا شروع کر دے گا اللہ کو اکبر اللہ اللہ پاک فرمان گے اے حافظ قرآن اے قرآن پڑھدا جا اور جنت دے درجے چڑھدا جا اے حافظ قرآن قرآن پڑھنا شروع کر دے گا ہر ایت دے بدلے رب جنت دا درجہ دیتی جا دے جلدہ جلدہ جنت النعیم دے اندر پہنچ جائے گا جیڑی اللہ پاک نے سبز موتی دی بنا چھڑی دعا کرو اللہ سانو بھی اپنے بچیاں نو ایک قرآن حفظ قرآن دی توفیق عطا فرمائے
اور انہوں یاد کروا لے دین دی تعلیم دے دین دا سوچ دنیاوی تعلیم دی رب دے ہاں ایک ذرے جنی بھی قدر و قیمت کوئی نہیں آویدہ نہیں ہوں آپ بچے سکول جاندے نے بستے پیچھے پا کے جاندے اے دس دینے آج دنیا دا علم اینے اچھے رہ جاتا آپ مسجد نو جدو بچے آج اینج کر کے قرآن سینے نہ لایا ہوتا ہے اے دس دے اے قرآن اگے فائدہ دے گا اے قیامت نو پرسرات نور بن جائے گا اے قیامت نو نیکیاں دا پلڑا بھاری کر دے گا اے قیامت نو رب دا غصہ ٹھنڈا کر دے او قرآن پڑھیا کر اللہ اپنے بچیاں نو ہی پڑھایا کر نبی پاک فرماتے نے اقرأ القرآن لوگوں قرآن پڑھیا کرو محبوبہ قرآن پڑھا کے ملے گا کی آپ فرماتے ہیں یاتی یوم القیامتی شفیعاً لاصحابہ قیامت دا دن ہوئے گا اے قرآن تواڈی سفارش کرے گا اللہ پاک فرماتے ہیں میرے نبی نے فرمایا اے جویں لوہے نو زنگ لگ جاندا ہے اے لویا زنگال دا ماریا ہو جاندا ہے زنگ آلود ہو جاندا ہے اسی طرح لوگ کی گناہ کر دینے دل کالے ہو جاندے نے دلاں دے ہوتے میل طرح میل جم دیئے ہونے دلاں دی میل دا علاج کتھوں کروائیے کیڑے مستری کو لو جا کے اے دلانوں صاف کروائیے اللہ پاک فرماندے نے لوگو میں تواڈے وچ شفاء لما فی الصدور اے قرآن نو تواڈے دلاں دی شفا بنا کے نازل کر دیتا ہے اللہ قرآن دے کیا کہہ دے دعا کرو اللہ قرآن نال پیار کرن دی توفیق عطا فرمائے اللہ پاک فرماندے نے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ اس قرآن و اسی مومنہ واسطے شفا بنا کے نازل فرمایا اے قرآن کتنی جامع کتاب ہے کتنی شاندار کتاب ہے اللہ پاک فرماندے نے اِنَّا انزلناہو فی لیلت القدر اس قرآن نو اسی لیلت القدر دی رات مقام محفوظ تو لوئے محفوظ تے نازل کیتا پھر جمیں جمیں لوڑ پہنٹی گئی تو آڈے ہوتے سوڑیا نبی آو اسی اتار دے گا اے قرآن کتنی جامع کتاب ہے اللہ اکبر اللہ اس قرآن دے اندر اللہ پاک نے 30 پارے نازل کیتے نے 114 اندیاں صورتاں نے 22 سال 5 مہینے دے اندر اے قرآن اللہ پاک نے مکمل کیتا لیلت القدر دی رات لوئے محفوظ دے وچوں مقام محفوظ دے اتاریا گیا 70,000 اللہ نے علم بیان کیتے نے 40 کاتبان وحی نے 10,000 10,000 صحابہ نے میرے نبی کونوں ایک قرآن زبانی یاد کیتا ہے 1,00,000 صحابی نے ایک قرآن نبی پاک کو پڑھے ہے اندیاں زبران 53,223 زبران نے 39,582 اندیاں زیران نے 8,804 اندیاں پیشاں نے اندیاں مداں 1,771 نے شداں 1,274 نے قرآن کریم دے اندر نکتے جڑے نے 10,05,684 اللہ پاک نے نکتے لا چھڑے نے اس قرآن دے وچوں محدثین نے 1 کروڑ مسئلیاں دا استنباط کیتا ہے 1 کروڑ مسئلیاں دا حل کڑے ہے اللہ کو اکبر اللہ ایک قرآن دے اندر لفظ قرآن جیڑا 150 واری آیا ہے ایک قرآن دیا 6,236 نے ان دے اندر جنت دے تذکرے رب
نے 540 واری کیتے نے جہنم دا تذکرہ اے 390 واری کیتا نماز دے تذکرے لفظ الصلاۃ 750 واری آیا لفظ زکات 700 واری آیا لفظ سیام 7 واری آیا آدم علیہ السلام دا نام اے 25 واری آیا ادریس علیہ السلام دا نام 2 واری آیا نوح نبی دا نام 43 واری آیا ہود نبی دا نام 7 واری آیا صالح علیہ السلام دا نام 8 واری آیا لوط نبی دا نام 27 واری آیا ابراہیم نبی دا نام 63 واری آیا اسماعیل نبی دا نام 13 وار آیا حضرت اسحاق علیہ السلام دا نام 16 مرتبہ آیا یعقوب نبی دا نام 16 مرتبہ آیا یوسف علیہ السلام دا نام 27 واری آیا ایوب علیہ السلام دا نام 4 واری آیا الیاس علیہ السلام دا نام 3 واری آیا شعیب علیہ السلام دا نام 11 مرتبہ آیا موسیٰ نبی دا نام سب تو زیادہ 133 واری آیا ہارون نبی دا نام 19 واری آیا یونس علیہ السلام دا نام 4 واری آیا داؤد علیہ السلام دا نام 16 مرتبہ آیا سلیمان نبی دا نام 17 مرتبہ آیا عزیر نبی دا نام 1 واری آیا حضرت یسع علیہ السلام دا نام 2 واری آیا ذوالکفل علیہ السلام دا نام 2 واری آیا حضرت لقمان دا نام 2 واری آیا سکندر ذوالقرنین دا نام 3 واری آیا زکریا علیہ السلام دا نام اس قرآن دے اندر 7 واری آیا یحییٰ علیہ السلام دا نام 7 واری آیا بی بی مریم علیہ السلام دا نام 36 واری آیا عیسیٰ علیہ السلام دا نام 34 واری آیا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک قرآن دے اندر 4 واری آیا لفظ شیطان 1052 واری آیا تے لفظ ابلیس ایک قرآن دے اندر 31 واری آیا ایک قرآن اللہ دی پیاری کتاب ان دے پڑھن والے بھی رب دے پیارے نے ان دے سنن والے بھی رب دے پیارے نے جی میں پڑھن والیاں نو رب نے درجے دینے نے ایویں سنن والیاں نو بھی رب نے درجے دینے نے اللہ پاک فرمان دینے ان اللہ یرفع بہذا الکتاب اس کتاب دی وجہ کر کے اللہ پاک نے بڑے بڑے مٹی جو رول دیاں نو اچیاں شانہ دے چھڑیاں نے بڑے بڑے مٹی جو رولنے والے دمشق شہر ہے نا ایتھے ایک بہت بڑا قبرستان جتھے نبیان دیاں بھی قبرانے اللہ دے ولیان دیاں بھی قبرانے صحابہ دیاں بھی قبرانے ایتھے ایک قبران کڈن والا ان دا نام عبد الرحمن انو عبد الرحمن حفار کیا جاندہ عبد الرحمن قبران کڈن والا اللہ کو اکبر اللہ اے عبد الرحمن کہنتا ہے میں ایک دن قبرستان چ بیٹھا ہوا ایک برقع پوش بی بی آئی اے آکے میں نو کہنتی ہے بے ویر عبد الرحمن اینے قد دے نوجوان دی ایک قبر بنانی ہے عبد الرحمن کہنتا جڈا اے شاید بی بی نے دسے آپ جتنا قد دسے اسی میں انہیں قد دے مطابق قبر تیار کر دیتی تھوڑی دیر تو بعد جنازہ آ جاندہ جنازے دنال چاند بندے معلوم ہوندہ ہے ایک کسے غریب دے بچے دا جنازہ ہے ایک کسے غریب آدمی دا جنازہ ہے کہندہ جنازہ لیا کے قبر دے اتے رکھ دیتا میں نو کہندے نے قبر چوترے اب میت نو قبر دے ویچ رکھ کہندہ میں قبر چوترے آؤ اے میت نو پکڑ کے قبر چ رکھدہ پہ آوام چیڑا قبلہ رخ کرنا پہ آوام کہندہ میرے ویندے آم ایک قبر انج کر کے پیچھے ہٹنی شروع ہوگی ویندے آم ایک قبر تحت نگاہ ہوگی کہندہ میں دیکھ رہے آوام میرے ویندے
ویندیاں اے قبر جنت دے باغاں چو باغ بن گئی میں دیکھ رہا ہوں دو فرشتے آئے انج کر کے سونے دی پالکی لے کے آئے اے مرن والے نو اے پالکی چ رکھ کے لے جاندے نے کہندا اے منظر میں ویکھیا تے گش کھا کے ڈگا بے ہوش ہو گیا چھٹے چھٹے مارے مینوں ہوش آیا نا تے مینوں پوچھ دے نے اوے عبدالرحمانہ تینوں کی ہویا میں کیا میں منظر ویکھیا کہندے نے ایویں تیرا وہم ہوئے گا ایویں تو ڈر گیا اللہ پر مینوں پتا سی جو میری آنکھاں نے ویکھیا صحیح ویکھیا کہندا تھوڑے مہینے گزرے اے برقع پوش بی بی پھر آ گئی میں نو لبن دی بڑی کوشش کی تھی اے میں نو لبی کوئی نام اے بی بی پھر آ گئی کہندی وے ویر عبدالرحمن جے میں اگے قبر بنائی سی ہو اے جے کو ہور قبر بنا دے اللہ اکبر اللہ عبدالرحمن کہندا ہے میں ایک قبر ہور بنا دی تھی تھوڑی دیر تو بعد اے جنازہ آ جانتا ہے جنازے دنال چاند بندے نے او میرے ویر جے احد پہاڑ جڑی نیکی لینا چاہنا ہے پھر غریباں دے جنازے پڑھیا کر غریباں دے جنازے پڑھن دا ثواب آج چودھریہ سردارہ دے جنازے پڑھن دے انہا ثواب نہیں جنہ ماڑے ماڑے غریبڑیاں دے جنازے پڑھن دا ثواب ہے اللہ اکبر اللہ کیونکہ دولت دی کمی دی وجہ کر کے بندہ گناہ تھوڑے کرتا ہے کئی دولت مند گناہ وجہ گھر کوئی پہ انہوں نہ رب چنگا لگتا ہے نہ مسجد چنگی لگ دیئے نہ قرآن چنگا لگتا ہے نہ رمضان چنگا لگتا ہے کئی مصیبت نو پہرے نا جی سگڑ پین تو تنگ ہوئے پہ باہر نکلیے شریعہ پیتی نہیں جانتی اللہ رب آدھا جو کہدا آج تماکو دا توں کڑنا پہ ہے اے جدو قبر چو نکلے گا تیرے پیڑ چو جہنم دے انگیاریاں دا توں نکلے گا اے حرام ہے سگریٹ حرام ہے 250 عالم دین دا فتوہ ہے کہ جڑا بندہ سگریٹ پیندہ مر جاندہ ہے خود کشی دی موت مرد ہے کیونکہ ہوتے لکھے ہے اے سگریٹ نوشی جڑی ہے نا اے تماکو نوشی اے دل دیاں تے کینسر دیاں بیماریاں دا باعث اللہ ایک سگریٹ بندہ پی لیندہ نام تے 40 دن نماز نہیں جی ہوندی 40 دن کیونکہ حرام ہے حرام دا ایک کوٹ جڑا بندہ پی لیندہ ہے ایک لکمہ جڑا کھا لیندہ ہے میرے نبی نے فرمایا 40 دن نماز نہیں تے ڈاکٹر آندھنے جڑی ایک سگریٹ ہے نا این دا اثر جسم چ 5 سال رہندہ ہے فرشتیاں نو بڑی بو آندھی ایڑا بندہ سگریٹ پیندہ ہے اندے نیڑے تا فرشتے آندھے نہیں نا او جڑے فرشتے لسن پیاز مولی کھان والے بندے دے نیڑے نہیں آندھے آگ گندی بو والے منہ دے نیڑے آندھے اللہ اکبر قسمیں کئی بندے سگریٹاں پینا لے اے نماز چے کھڑے ہو جاندے نا تے ساری نماز ہی تنگی چے گزر جاندے اللہ اکبر اللہ اور اب حلال پاکے او پاک تے حلال چیزیں پسند کرتا ہے اللہ اکبر اللہ اے غریب بنال پیار پالا غریب بنال محبت کر اللہ غریب رب نو بڑے پیارے لگتا میرے نبی نے دعا کی تھی نا اللہم احینی مسکینا وامتنی مسکینا واخشرنی فی زمرت المساکین اللہ زندہ رکھیں تے مسکین بنا کے غریب بنا کے زندہ رکھیں اے موت آوے تے غریبی دے اندر غریبی دے اندر موت آوے تے قیامت نو دوبارہ زندہ کرے تے غریباں دی سب چے زندہ کرے میرے نبی نے فرمایا غریب بندے میری امت دے قیامت دا دن ہوئے گا اے امیرانوں 500 سال پہلا جنت چلے جان گے اے غریباں دا جنازہ بندے تھوڑے جننے نے کہندہ میں میت نو قبر چرت لادی لان لگا ماں رکھن لگا ماں ویندیاں ویندیاں
ایک قبر کھلن لگ پیندی ہے، قبر تحت نگاہ وسیع ہو جاندی ہے، قبر جنت دے باغاں چو باغ بن جاندی ہے۔ انج کر کے سونے دی پالکی چ دو فرشتے آندے نے، اے مرن والے نو اٹھا کے لے جاندے نے، کہندا میں اس واری بے ہوش نہ ہویا، میں باہر نکلیا، لوکاں قبر بنا دیتی، مٹی پا دیتی، دعا کروا دیتی، لوگ اپنے اپنے رستیاں تے روانہ ہو گئے، میں بی بی دے پیچھے پیچھے ٹور پہ آؤ۔ اے بی بی دمشق دے شہر دے وچکار ایک پرانے جے مکان چ داخل ہو جاندی ہے، کہندا میں جا کے دستک دیتی، اے بی بی نے دروازہ کھولیا، میں کہا بی بی میں عبدالرحمن حفار او قبرہ کڈن والا واں، میں تیرے کو کچھ گلاں پوچھنیاں نے، اے مینوں دس اے مرن والے تیرے کی لگ دیتی۔ اے بی بی رو پیندی ہے، کہندی بھی عبدالرحمن جوانی دے اندر میں بیوہ ہوگی سام، اے جوانی دے اندر میں لوکاں دے کام کر کر کے انہاں بچیاں نو پال دی رہی، اے جڑا بچہ پہلے فوت ہویا اے میرا پتر حافظ قرآن سی، قرآن دل لگے نے پڑھیا، دل دیاں کھاندے پڑھیا، دل تے نوٹ کیتا، دل دے نال پڑھتا سی، قرآن دیاں جڑیاں لاندا سی۔ اے ان دی موت ہوئی ہے جو تو ویکھیا، اے اللہ نے حافظ قرآن نال سونا سلوک کیتا ہے۔ دوجا میرا پتر ترخان سی، ان دی ترہانا دی دکان سی، میرے سر تے سائیں تے ہے نہیں سی، میں بیوہ سا۔ اے میرا پتر حافظ یتیم سی، اے وڈے پرانے کے آپ او ویر تینوں شوق دین پڑھن دا، تینوں شوق قرآن پڑھن دا، میں شادی نہیں کراواں گا، اے جڑی کمائی کیتی اے تیرے اتے لٹاواں گا، تیرے خرچے میں چکاں گا، تو حفظ کر لے، قرآن پڑھ لے۔ اے بی بی نالے روئی جاندی ہے، نالے گلاں سنائی جاندی ہے۔ عبدالرحمن کہندا بی بی مینوں اللہ نے قبر دے وچ دکھایا ہے، جیڑا سلوک رب نے تیرے حافظ پتر نال کیتا ہے، او ہوئی حافظ نو کھلان والے نال کیتا ہے۔ کیوں بھی تسی بھی قرآن دا ثواب لینا ہے نا، جی کردا ہے پر مول ملے گا، لینا ہے نا۔ اون ٹھلے پہ آجے آپ صاحب نے یار بڑا سونا قرآن سنایا، تے آپ تقریر تا جاری رکھنی ہے، آپ 500 روپیہ میرے والوں ہیں، لیاؤ جنو جنو رب نے لال دے روپیہ دیتے نا کٹو، اے آپ صاحب نال پیار کرنا ہے، حوصلہ افزائی کرنی ہے، لیاؤ اللہ پاک تو انہوں برکت دے، باقی تقریر پھر ہوئے گی، اگاں پھر ٹورنا ہے، لیاؤ نا جنو جنو رب نے دیتے نے کٹو، لیاؤ اللہ پاک تو انہوں برکتاں دے، رحمتاں دے۔ اے قرآن دی خدمت کرنی ہے، قرآن والے دی سیوا کرنی ہے، انشاءاللہ ایچھے آپ سے قرآن راضی ہو جائے گا، اتے میرا رب راضی ہو جائے گا، این دی حوصلہ افزائی ہو جائے گی، اے بڑیاں دی حوصلہ افزائی ہو جائے گی، بڑیاں نو چاچ چڑھ پائے گا۔ اے آپ سے قرآن دی خدمت ہوئی ہے، اسی بھی اے قرآن پڑھنے ساڑیاں بھی اللہ دی خدمتاں کرائے گا، اللہ سانو بھی انج شانہ دے گا۔ لیاؤ سارے اٹھو، کوئی بھی نہ روے، جن دے کو جو ہے گا نا او انی آپ صاحب دی خدمت کرے، انشاءاللہ قیامت رو اللہ آپ صاحب دے نال جو سلوک کرن گے نا تو آڈے نال بھی وہ ہوئی کر دیں گے انشاءاللہ۔ یہ آفزہ والا اے رب کو سلوک کروانا جنا تے پھر کرو خدمت، لیاؤ اللہ پاک تو انہوں برکت دے، سارے اٹھو تے سارے نیڑے نیڑے آ جاؤ، اللہ پاک تو آڈے تے رحمتاں فرمائے، مولا کریم برکتاں فرمائے۔ اللہ بیکھو نا جڑے دے رہے ہیں نا اے اللہ دے قرآن نال پیار کر دے پہ جائے، کہنے نال پیار کر دے پہنے رب دے قرآن نال، تے جڑا اللہ دے قرآن نال پیار کر دے اے ایویں ہے جی میں رب نال پیار کر دا پہ او کنجران تے بڑے بڑے روپیے لٹا دیں دے جی بتا ہو تو لگنا ہے جو آپ سے قرآن دی خدمت کی تھی۔ اللہ تو انہوں برکت فرمائے، رحمت فرمائے، اللہ تو انہوں دن دگنی رات چگنی ترقی عطا فرمائے۔ ہون عبدالرحمن حفار انج کر کے بیلچہ سٹ دیں دا کہندہ عبدالرحمن
بڑیاں قبراں کڈنیاں یار ہن قبراں نہیں کڈنیاں عمر 50 سال ہو گئے ہن دین پڑھنا عبد الرحمن دمشق دے الازہر یونیورسٹی دے اندر چلا گیا جا کے اے پروفیسر نو کہن لگا شیوخ نو کہن لگا او شیوخ قرآن میں تواڈے کول دین دا علم پڑھنا چاہنا وا اے کہندے نے عبد الرحمن تیری عمر گزر گئی ہن کیڑی عمر پڑھن دی 50 سال تیری عمر ہو گئی اے کہندا اوئے استاد دو سنو مینوں اللہ پاک نے وہایا جڑیاں اللہ پاک نے حافظ قرآن نو شانہ دینیاں نے مقام دینے نے میرا بھی جی کرتا ہے میں بھی او شانہ لے لواں او مقام لے لواں اللہ کو اکبر اللہ اے کہندے نے جا بازار چلا جاؤ فلانی صرف ناب دی کتاب لایا آ قرآن دا اے نسخہ لایا عبد الرحمن کہندا ہے میں بازار چلا گیا بازار دی وچوں اے صرف ناب دیاں کتاباں لایا ایویں چند مہینیاں دے اندر میں چھوٹیاں کتاباں زبانی یاد کر لیاں میرا شوق ویکھ کے استاداں نے میرے اتے دھیان دینا شروع کر دیتا کہندا ہے میں 7 سال پڑھیا تے 7 سالاں تو بعد اس یونیورسٹی نو ٹاپ کر دیتا 7 سال پڑھ کے عالم دین دی سند مل گئی اللہ تے کہندے نے 7 سالاں دے وچ اللہ پاک نے مینوں دمشق دا سب تو بڑا عالم بنا دیتا سب تو بڑے علماء کرام دے وچ رب نے شامل کر دیتا ایویں تے نہیں میرے نبی نے کیا اللہ دے پاک پیغمبر نے خوش خبریاں دیتیاں ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین اللہ پاک ایک قرآن نال پیار کرنے والے نو مٹی چو چک کے عرش اے فرش تو چک کے اے تحت تے پچا دیندہ مٹی تو چک کے رب نگینہ بنا دیندہ تے جڑے قرآن نو کانڈ کر دینے اللہ پاک انہوں تختنا تو لا کے تحت دار تے لٹکا دیندہ حافظ قرآن دی قدر کرے آکو عالم دین دی قدر کرے آکو اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان دینے لیس من امتی من لم یجل کبیرنا جیڑا ساڑھے وچوں ساڑھے وڈیاں دی قدر نہیں کردہ او میرا امتی نہیں تے میں اندہ نبی بھی کوئی نہیں وڈیاں دی قدر کرنی واہ نبی پاک فرمان دینے وَيَرْحَمْ صَغِيرَنَا تے نکیاں تے شفقت نہیں کردہ اے میرا امتی نہیں میں دا نبی بھی نہیں وَيَعْرِفْ لِعَالِمِنَا تے نبی پاک فرمان دینے اے ساڑھے عالمہ دی قدر نہیں کردہ اے میرا امتی نہیں تے میں دا نبی بھی کوئی نہیں اللہ دے پاک پیغمبر فرمان دینے من شاغلہ القرآن جڑا بندہ جنہوں قرآن دی تعلیم نے اے قرآن دے اندر مگن رکھ چھڑے مصروف رکھ چھڑے اللہ کو اکبر اللہ اے قرآن پڑھتا رہندا ہے ایک بندہ اے دعا کرتا پیا اے دعا کرنے والا دعا کرتا ہے اللہ اولاد کوئی نہیں اولاد جیسی نعمت عطا کر دے بیٹا کوئی نہیں بیٹے جیسی نعمت عطا کر دے رزق کوئی نہیں رزق عطا کر دے اللہ عزت کوئی نہیں عزت دے چھاڑ اللہ دے پاک پیغمبر فرمان دینے جڑا حافظ قرآن ہے ایک قرآن پڑھی جاندہ ہے ایک پاسے دعا کرنے والا دعا کیتی جاندہ ہے جگان دے پیر فرمان دینے حافظ قرآن اللہ پاک دعا کرنے والے نالوں زیادہ بغیر منگن تو عطا فرما دیں گے
دعا کرو اللہ ساڑھے بچیاں نو حافظ قرآن بنا دے. اے بچیاں نو دین پڑھاؤ، اے تو آڑے واسطے صدقہ جاریہ بن جان. عیسیٰ نبی جارن ویکھیا نا ایک بندے دی قبر بن رہی، قبر جاگ لگی ہے. دعا کرو اللہ سانو قبر دے عذاب کو محفوظ فرمائے. جڑے ساڑھے فوت ہو گئے نے اللہ انہاں نو قبر دے عذاب کو محفوظ فرمائے. قبر بھالدی بھی واپس آئے نا ہٹ کے ویکھیا قبر جنت دے باغاں چو باغ بنی پڑی. کہنے رہے یا اللہ آجے ہون لنگیاں ماں این دی قبر بھالدی پی سی ہون واپس آیا اے قبر جنت دے باغاں چو باغ بن گئی. اللہ پاک فرماتے نے میرے نبی صاحب اے جدو فوت ہویا سی ان دے کر بچہ پیدا ہون والا سی. او بچہ پیدا ہویا ہے آج جو مسجد دے اندر گیا نکے نکے قدم چکے آج جو نے توتلی جی زبان دینا اڑ اڑ کے روک روک کے پڑھے بسم اللہ. ان دی بسم اللہ آئیے انہیں باپ دی قبر ٹھنڈی کر دیتی ہے. پڑھاؤ آپ دے بچیاں نو دی دین نو ترجیح دیو، دین تے سختی کرو، انشاءاللہ رب رنگ لا دے. ایچھے دنیا دے بھی عزت دے گا، مرن تو بعد قبر چ بھی عزت دے گا. تے قیامت دے دن بڑیاں اونچیاں شانہ دے. آئی عزت نہیں حافظ قرآن اگے کھڑا ہے پیچھے بڑے بڑے چودھری ہاتھ بان کے کھڑے. آئی عزت نہیں کہ حافظ قرآن عالم دین اے کرسی تے بیٹھا ہے چودھری تھلے بیٹھے. اللہ اکبر. اللہ اب وزیر آباد دی سرزمین ہے اللہ ایتھے کو چودھری انو اللہ پاک نے 3 بیٹے دیتے نے، 3 بڑے سونے ٹھیک ٹھاک. چوتھا بیٹا پیدا ہویا اے بچے دیاں اکھاں کوئی نہیں. بڑا اوکھا ہو کے چودھری نے 10 کو سال پالے. اب ہون اپنے نوکرانوں کہندا ہے انو لے جاؤ کسے مدرسے چ چھڈاؤ. ایچھے لوکی آن دینے لوکی ویخ دینے کہ میرا پتر نبی نائے میری عزت نو ٹھیس پہنچ دیئے. اے نوکر لاغا مدرسے دے اندر اے بچہ بھی تانے سون سون کے کروں آک چکے آسی. اے مدرسے دے اندر لاغا اے مدرسے والے انو کہن دینے او مدرسے والے ہو اب بچہ داخل کروانا. مدرسے والے کہن دینے جی ساڑھی تعداد پوری ہوگی اسی کھانے دا بندوبست نہیں کر سکتے، اے کھانا فوڑ نہیں کر سکتے، جنہاں نو کھانا دے سکنے تام او تعداد پوری ہوگی. اے بچہ نبی نام اگے بڑھ کے کہندا استاد جی تسی اپنے طالب علماں نو کٹھا کرو، میں ایک گل کرنی ہے میری روٹی والوں تسی بے فکر ہو جاؤ. اے بچے کٹھے ہوگا. اے بچہ اے نہ بچیاں نو کہندا تسی بھی ماں پیاں دے پتر جے ماں دے بچے جے میں بھی ماں دا پتر ہاں میری اکھاں کوئی نہیں. اے اللہ دی مردی ہے میں دین پڑھن واسطے آیا ہوں. اج مینوں اے روٹی دی وجہ کر کے موڑیاں جا رہے ہیں. میں تواڈے اگے گزارش کرنا ہوں جدو تسی روٹی کھا لو روٹی کھان تو بعد ایک ایک لقمہ چھڑ دیا جے میں تواڈے بچے لقمے کھا لواں گا تے دین درود پڑھاں گا. دین لازمی پڑھا گا. داخلہ مل گیا اور طالب علم ایک ایک برکی چھڑ دیں. اللہ اے حافظ صاحب اے لقمے کٹھے کر کے پانی چ بگو کے کھا لیں. باپ نے پیچھے پھیرا ہی نہ مارے. دوجے جیڑے پیو دے پتر سن انہوں نے چنگے سکولاں چ پایا پڑھ گیا. اے کوئی افسر لگ گیا کوئی ڈی سی اے سی لگ گیا تے اے جڑا نبینا بچہ سی نا اے سکے لقمے کھا کھا کے حافظ قرآن بن گیا عالم دین بن گیا. چودھری فوت ہو جاندا کسے بندے نو خواب چ ملدا ہے او پوچھدا چودھری سنا
کیسی آخرت دی زندگی گزر رہی ہے، کیسا سلوک ہو رہا مرن تو بعد۔ یہ چودھری رو پہندا ہے، کہندا کی پوچھنا ہے، او 3 پتر نے جنہاں نو میں دنیا پڑھائی ہے، وڈے وڈے عہدیاں تے لوایا ہے، او اپنی طاقت دے نشے دے اندر، دولت دی مستی دے اندر، اے جدوں گناہ کر دینے میری قبر بن لگ پہندی ہے۔ او میرا پتر عبد المنان وزیر آبادی، اے جنہوں میں بیکار مال سمجھ کے مدرسے چپایا پی، اے قرآن پڑھ دائیں تے میری قبر ٹھنڈی ہو جاندی ہے۔ قرآن نال پیار پالو، انشاءاللہ اے دنیا بھی بن جائے گی تے اگلا جہان بھی بن جائے گا۔ گھراں چ قرآن پڑھیا کرو۔ اے کئی لوگ کی آندے نے جی گھر چ بے برکتی ہے، فتنے فساد نے، بیماریاں تنگیاں پریشانیاں نے، اے نہیں نکل دیاں۔ وجہ کی یہ قرآن لے آ کے رکھیا ہے، غلاف چل پیڑ کے اتے سجا چھڑے ہیں، کدی پڑھے ہی نہیں۔ اگے بیبیاں اے صبح اٹھ دیاں، اے لسی رڑک دیاں، سپارہ پڑھ جان دیاں، آٹھا گون دیاں، 2 4 رکوع پڑھ جان دیاں۔ اللہ ہون دیاں ماما موبائل پھڑیا ہے، روٹی پکان دیاں تے ڈرامہ ویکھ رہی ہیں، اے سالن پکا رہی ہیں تے ڈرامہ ویکھ رہی ہیں۔ اللہ اے کی وجہ قرآن نو چھڑ دیتا تے بے حیائی نو اگے لے آندا۔ نبی پاک فرماندے نے لا تجالو بیوتکم مقابرہ، اپنے گھرانوں کھنڈرات نہ بناؤ، قبراں نہ بناؤ، محبوبہ کی کریے۔ جگاں دے پیر فرماندے نے قرآن پڑھو گے، قرآن دیاں تلاوتاں کرو گے، اللہ پاک تواڈے گھرانوں جنت نظیر بنا دے گا، بابرکت گھر بنا دے گا۔ جدو قرآن دی تلاوت ہوئے گی شیاطین نہیں آن گے، جنات نہیں آن گے، نظر بد نہیں لگے گی۔ اور قرآن پڑھیا کرو، جڑے قرآن پڑھنے والے نے پڑھان والے نے خیرکم من تعلم القرآن وعلمہ، بہاری دے اندر لکھیا نبی پاک فرماندے نے تواڈے وچوں چنگا ہوئے جڑا قرآن پڑھدا ہے اگے پڑھاندا ہے۔ ان افضلکم من تعلم القرآن وعلمہ، تواڈے وچوں سارے نالوں اچھی شان والا ہوئے جڑا قرآن پڑھدا ہے تے اگے لوکاں نوں پڑھاندا ہے۔ قرآن نال یاری لا لو، اللہ دی قسمیں دنیا بھی بن جائے گی، اگلا جہان بھی بن جائے گا۔ اللہ کی دعا ہے اللہ اس مرکز نو قیامت تک آباد فرمائے۔ مولا عمر فاروق صاحب اللہ صحت عافیت والی لمبی زندگی عطا فرمائے۔ برخوردار ابو سفیان بڑا سونا قرآن پڑھتا ہے، تسی اللہ دے ولی جمع ہوئے ہو، دعا کرو اللہ نو دنیا تے عورتاں دے فتنے کو محفوظ فرمائے، اللہ اینو دنیا دے ریاکاری دے فتنے کو محفوظ فرمائے، اللہ اینا دل قرآن والے لگا دے وے، اینو صحیح معنی قرآن دا کاری بنائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ دعا بیماراں واسطے دعا کرو اللہ شفا عطا فرمائے، جڑے فوت ہوئے نے مولا کریم قبراں نور نال منور فرمائے۔ مولانا عمر فاروق صاحب اینا دے والد محترم لی دعا کرو اللہ انہاں دی قبر نور نال منور فرمائے، اللہ انہاں دی والدہ نو صحت عافیت والی لمبی زندگی عطا فرمائے۔ بھائی احسان لائی یزدانی سیڈی سینٹر والے انہاں دے چاچو جان فوت ہوئے نے، دعا کرو اللہ انہاں دی قبر نور نال منور فرمائے۔ انہاں دے والد صاحب بیمار نے، دعا کرو اللہ صحت والی لمبی زندگی عطا فرمائے۔
اللہ بھائی احسان لائی دی عمر چ برکت فرمائے. اور بھی جتنے آئے نے میرے نال ایک حافظ صاحب آئے نے, حافظ حبیب صاحب قرآن دے قاری نے. اللہ پچھلے دنوں بیماری نے حملہ کیتا ہے, ایک اکھ دی بینائی ختم ہو گئی ہے. دعا کرو تسی اللہ دے ولی جمع ہوئے ہو, اللہ حافظ صاحب نو صحت والی لمبی زندگی عطا فرمائے, اللہ انہاں دی اکھ نو تندرستی عطا فرمائے. الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین. اللہ بیمارانو شفاواں عطا فرما, اللہ سونیاں دکھیاں دے دکھ دور فرما, اللہ پریشاناں دیاں پریشانیاں دور فرما, اللہ مقروضاں دے قرضے دور فرما, اللہ اس مرکز نو قیامت تک آباد فرما. اللہ سونیاں اے جننے بھی آئے نے سبنا دانا قبول فرما, اے جو نے خدرتہ لے کے آئے نے ساریاں ہی پوریاں فرما, نیک حاجتاں نیک ضرورتاں پوریاں فرما. اللہ انہاں دے وچوں جڑے بیمار نے شفاواں عطا فرما, جڑے پریشان نے پریشانیاں دور فرما, جڑے مقروض نے قرضے دور فرما. اللہ جڑے بے اولاد نے نیک تے سالے اولاداں عطا فرما. اللہ سونیا جڑے پتران دے منہ ترسنے نیک بیٹے عطا فرما. او میرے اللہ جڑیاں میریاں بہناں تے میرے ویر رشتیاں دی وجہ کر کے پریشان نے, اللہ نیک رشتے عطا فرما. اللہ انہاں دے وچوں کئیاں دے ماں باپ بہن بھائی رشتے دار پیارے بیمار نے, میرے اللہ جی شفاواں عطا فرما. اللہ سونیاں انہاں دے وچوں کئیاں دے ماں باپ بہن بھائی رشتے دار پیارے فوت ہو گئے نے, اللہ انہاں دیاں قبراں نور نال منور فرماؤ. اللہ سونیاں میرے والد محترم دی قبر نور نال منور فرماؤ. اللہ اونا دی قبر نو جنت دے باغاں وچوں باغ بنا دے, علیین دا ساتھ عطا فرماؤ. اللہ ملک پاکستان دی حفاظت فرماؤ, اندرونی بیرونی خطرات کو محفوظ فرماؤ. اللہ کوئی نیک تے صالح حکمران عطا فرماؤ. اللہ سونیاں اج چوراں دے ٹولے کو محفوظ فرماؤ. اللہ کوئی نیک تے صالح حکمران عطا فرماؤ. اللہ کسی بغیرت کو بھی اس ملک نو محفوظ فرماؤ. اللہ 74 سال ہو گئے نے آ قوم پسی پئیے, اللہ تیری بارگاہ دے اندر ہاتھ چک کے دعا کرنے آؤ. اللہ اس ملک نو خیر خواہ عطا فرماؤ. اللہ دین دار عطا فرماؤ, دین دا دائی عطا فرماؤ, دین دا سپاہی حکمران عطا فرماؤ. اللہ سونے آؤ ساڑھے بچیاں نو ساڑھیاں اکھاں دی ٹھنڈک بنا دے. اللہ ساڑھے سارے دے بچیاں نو دین دے دائی بناؤ, دین دے سپاہی بناؤ. اللہ اپنے دین لی منتخب فرما لا. اللہ ساڑھا ظاہر تے باطن پکیزہ بنا دے. اللہ ساڑھے دلانو نور نال منور فرما دے. اللہ تقوی دنال بھرپور فرما دے. اللہ صحیح معنیوں دے اندر اپنا مطیع فرما بردار بنا دے. اللہ صحیح معنیوں دے اندر نیک بنا دے. اللہ اسی تیرے در تے آئے ہاں, تیرے درد سوالی بن کے آئے ہاں. تو شہنشاہ ہے, تو مالک مختار ہے. اللہ کسے دا کوئی در, کسے دا کوئی در, ساڑھا ایک کوئی دارے او تیرا گارے. اللہ تو کلہ صحیح داتا ہے, تیر تو سوا کوئی دوجہ داتا کوئی نہیں. تو کلہ ہی گانج بخشے, تیر تو سوا کوئی
گنج بخشنی دا تو کلائی بگڑیاں بنان والا ہے تیر تو سواب کوئی بگڑی بنان والا کوئی نہیں تو کلائی ڈبیاں تارن والا ہے اللہ تیر تو سواب کوئی ڈبیاں تارن والا نہیں داؤ اللہ تو کلائی غوث آدم ہے اللہ تیر تو سواب کوئی غوث آدم نہیں اور مالکا تیر کو کڑی کڑی چیز دا سوال کریے سانو ساریاں چیزاں دی لوڑ اللہ سانو منگن دا والیاں دا بن منگے عطا فرماؤ اللہ بن منگے عطا فرماؤ اللہ ساڑے عملہ والے نہ ویکھی اپنی رحمت والے ویک کے بیڑے پار فرماؤ اللہ اے رمضان دیاں عبادتاں قبول فرمالا اللہ دیاں ریاضتاں قبول فرمالا اللہ قیام نمازاں قبول فرمالا اللہ تلاوتاں قبول فرمالا اللہ صدقے خیرات قبول فرمالا او میرے سونے ربا ان قریب ساڑھے تک بھی تیرا پیغام آن والا اللہ تیرا بھیجے آیا فرشتہ آن والا او میرے ربا اللہ ساڑھے عملہ والے نہ ویکھی اپنی رحمت والے ویک کے بیڑے پار فرما دیں اللہ ساڑھیاں نیکیاں بڑیاں تھوڑیاں نے اللہ سی دعا کرنے آؤ ساڑھا خاتمہ بالایمان فرمائی اور ربا جدو موت آئے ایمان دی حالت دے اندر موت آئے اللہ مرن تو بعد نیک لوگاں دا ساتھ آتا فرمائی اللہ قیامت دل سانو ہس کے ملی او میرے ربا غصے نل نہ ویکھی پیار نل ویکھی اللہ ساڑھے تے راضی ہو جانا او میرے رب جی اسی تے راضیاں تمہیں راضی ہو جانا اللہ اسی تینو یار بنانے تو یار بن جانا اللہ پیار پانے تو پیار پالانا اللہ اسی معافی مانگنے تو معاف فرما دینا اللہ ساڑھے گناہاں تے رحمت دے چھٹے پا دے گناہاں نو مٹا دے اللہ اے جڑیاں راتاں جاگیاں نے او بھی قبول کر لا جڑیاں تراویاں پڑیاں نے او بھی قبول کر لا جڑے در سنے سنائے نے او بھی قبول کر لا او مالکا تیرا دل کرے ایک نیکی قبول کر کے بھی معاف کر سکنا ہے اللہ جے تو معاف کر دے میں تینوں کسے پوچھنا نہیں اللہ جے تو عذاب دے میں تینوں فائدہ کوئی نہیں اللہ عذاب نہیں معافی دا سوال ہے سانو ساریاں نو معاف فرما دے اللہ سانو ساریاں نو معاف فرما دے اللہ ساڑھے تے راضی ہو جا اللہ ساڑھے تے خوش ہو جا اللہ سانو اپنے پیارے بندیاں چ شامل فرما لا اللہ اپنے بیلیاں چ شامل فرما لا اللہ اے روزے ساڑھے واسطے باسے نجات بنا دے اللہ باسے نجات بنا دے اللہ رمضان دے اندر منگیاں ہویاں دعاواں او میرے ربا قبول کر لا اللہ قبول فرما لا اللہ ایتھے بڑے بڑے دکھی بیٹھے اللہ انہاں دے دکھ تو نہیں دور کرنے تے کنے کرنے نے اللہ خالی نہ موڑی اللہ دکھیاں نو خوش کر دے اللہ دکھیاں دے دکھڑے دور فرما دے اللہ بڑے بیمار بیٹھے مدتاں گزر گیاں نے بیماری نہ لڑ دے ہویا اللہ زندگی تو بیدار ہو چکے نے او میرے ربا تینوں تیری عزت دا واسطہ شفاواں عطا فرما اللہ شفاواں عطا فرما اللہ ظاہری باطنی اللہ روحانی جسمانی شفاواں عطا فرما اللہ جنہیں بھی نوجوان نے سارے نو حیات عطا فرما دے اللہ ساڑھے نوجوانوں نو باحیا بنا دے اللہ حیاواں والیاں نظراں عطا فرما اللہ انہاں دیاں شرمگاواں نو پاک فرما دے اللہ انہاں دے دلاں نو پاک فرما دے اللہ انہاں دیاں نظراں نو پاک فرما دے اللہ سونیا اللہ اسی سارے مل کے تیری بارگاہ چ توبہ کرنے تو
توبہ قبول فرما لے یا اللہ اج دا دن ساڈے واسطے نجات دا ذریعہ بنا دے اور ربا ساڈے عملاں نوں ریاکاری کولوں محفوظ فرما لے اللہ ساڈے کماں نوں نظر بد کولوں محفوظ فرما لے اللہ رزق حلال عطا فرما رزق حلال چ برکتاں عطا فرما اور ربا دعاواں قبول فرما لے او میرے اللہ دعاواں قبول فرما لے ربنا تقبل دعا انک انت السمیع الدعاء وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحابہ اجمعین